انہیں کہا جی ایک ہوندی ہے سردار مکھی، وڈی مکھی ہوندی ہے، انہوں تمام شہد دیاں مکھیاں دی ملکہ آکھیا جاندا ہے، انہوں ملکہ کہندے نے۔ اللہ تعالیٰ دی ذات نے او دی ڈیوٹی لائی ہے کہ جیڑیاں مکھیاں باہروں آؤں نہ رس کٹھا کر کے تو انہاں ساریاں دا منہ سنگنا ہے، تو انہاں ساریاں دے منہ دی خوشبو سنگنی ہے۔ یا اللہ پھر فرمایا جیڑی تے آئے نا میرے نبی دے اتے درود پڑھ دی، انہوں چھتے دے وچ وڑن دی اجازت دے دینی ہے، تے جیڑی نہ پڑھ کے آئے ان دا سر اوتھے ہی لا دینا ہے۔ او حضرات گرامی ہے قرآن بیان کردہ پیا، او جناب والا او سونگ دیئے جیڑی جیڑی درود پڑھ کے ہوں دیئے نا انہوں چھتے دے اندر داخل ہوں دی اجازت دے دیں دیئے، تے جیڑی بغیر درود تو ہوں دیئے انہوں وڈ ٹوک کے اوتھے ہی سوٹ دیں دینے۔ پتہ چلیا جیڑا نبی دی آل دے اتے درود نہ پڑھے او دی تے موت واقعہ ہو جان دیئے۔ او بابا مکھیاں درود نہ پڑھن تے مر جاندیاں نے، مکھیاں درود نہ پڑھن تے شہد نہیں بندا، او مکھیاں درود پڑھن تے کوڑا رس جیڑا او مٹھا ہو جاندا ہے۔ امتی درود نہ پڑھے تے نماز کوئی نہیں ہوندی، تے جے درود پڑھ لئیے عرشاں والا خدا بھی راضی ہو جاندا ہے، مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جاندا ہے۔ نبی دی آل دے اتے جدو درود پڑھاں گے، علی دے درود پڑھاں گے، علی دے پتران دے اتے جدو درود پڑھاں گے، جدو اینا دے اتے درود پڑھاں گے پھر نماز بھی قبول ہے۔ پھر نماز تے نماز ہے نا، الدعاء مخ العبادہ، فرمایا دعا میری عبادت دا مغز ہے، عبادت تو بعد دعا منگیا کرو، تے جنہ چر دعا چ درود نہ پڑھیے دعا اتے نہیں جاندی۔ میرے نبی دی حدیث نہ ہوئے تے ذمہ دار، میرے آقا فرمایا جیڑی دعا دے اندر درود نہ پڑھیا جائے او دعا آسمان اور زمین دے درمیان لٹک دی رہن دیئے، جدو درود پڑھیے پھر اتے جان دیئے تے پھر او قبول ہوں دیئے۔ پتہ چلیا جیڑی دعا چ درود نہ پڑھیے او دعا قبول نہیں ہوں دی، تے جیڑا درود دا منکر ہوئے پھر او دا کی علاج ہوئے گا؟ آندے نے جناب درود ابراہیمی، درود ابراہیمی صلاۃ و سلام کتھوں آ گیا ہے؟ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، اے جناب تسی پتہ نہیں کتھوں لیندا ہے، میں کہا این قرآن دی آیت دے مطابق ہے۔ اسی درود ابراہیمی دے منکر نہیں، درود ابراہیمی دی بڑی فضیلت ہے، اور میری تے روٹین ہے ہر خطبے چ میں پڑھنا اے درود ابراہیمی دی بڑی فضیلت ہے، لیکن جڑی اسی صلاۃ تے سلام پڑھنے آنا اے بھی رب دے قرآن دے این مطابق ہے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما، صلو علیہ وسلموا تسلیما۔ میں کہا جدو درود ابراہیمی پڑھنے آنا ادو تے درود پڑھیا جاندہ ہے نا، تے جدو اسی صلاۃ پڑھنے آ ادو درود بھی پڑھیا جاندہ ہے، سلام بھی پڑھیا جاندہ ہے۔ الصلاۃ دا معنی درود ہے تے سلام دا معنی سلام ہے۔ صلاۃ پڑھ کے درود بھی پڑھ لینے آ تے سلام بھی ادا کر لینے آ۔ بیماری یہ نہیں ہے کہ صلاۃ کیوں پڑھ دے ہو، بیماری یہ وے کہ جیڑا آنے یا رسول اللہ، گل سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ بیماری یہ نہیں ہے کہ صلاۃ کیوں پڑھ دے ہو، ایدہ تے منکر ہی کوئی نہیں، اصل دے ویچ بیماری یہ وے کہ یا رسول اللہ کا دے واسطے آندے ہو، یا رسول اللہ کا دے واسطے آندے ہو۔ میں کہا یا رسول اللہ اس واسطے آنے کہ نبی پاک علیہ السلام ساڑھے ویچ موجود نے۔ اے بھی رب دا قرآن دلیل دے دینا، النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم، اللہ تعالیٰ نے فرمایا میرا نبی ایمان والے اندیاں جانا نالو زیادہ قریب ہے، جانا نالو زیادہ قریب ہے، تے جڑا جانا نالو زیادہ قریب ہوئے انہوں اے کہہ کے پکاریا جاندہ ہے، انہوں یا کہہ کے پکاریا جاندہ ہے، انہوں یا کہہ کے پکاریا جاندہ ہے، انہوں سیغہ حاضر دے نال پکاریا جائے گا۔